علیہ الصلوۃ والسلام عالم برزخ دی زیارت واسطے تشریف لے گئے. ملائکہ خدام حضور دے نال، جناب جبریل امین میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دیکھا دوزخ دے اندر کچھ لوگ نے جنہاں دا سر کچلیا جا رہے ہیں، وزنی پتھرے انہاں دے سر تے ماریا جاندہ ہے، سر کیما بن جاندہ ہے اور تھوڑی دیر دے بعد سر پھر سلامت ہو جاندہ ہے. پھر او وزنی پتھر اٹھا کے ماریا جاندہ ہے، او دا سر کیما بن جاندہ ہے، پھر او سر سلامت ہو جاندہ ہے. آقا علیہ السلام دی چشمان رحمت وچوں آنسو برسنا شروع ہو گئے اور آقا علیہ السلام دے چہرہ مبارک تے مبارک پسینہ آ گیا اور میرے آقا علیہ السلام نے فرمایا اے جبرائیل اے کون لوگ نے جنہ تے انہا عذاب ہو رہے ہیں کہ انہا دی عقل بھی سلامت ہے، پتہ ہی نہ ہوئے کہ عذاب کس چیتے ہو رہے ہیں، روح بھی محسوس کرے، جسم بھی محسوس کرے. او انسان جڑا ماچس چلان دے ہویا اگر تیلی او دا سیک ہاتھ تے پہ جائے تے ہاتھ ملنا شروع کر دے، جنہوں رات نو ایک مچھر وڑ لوے تے نیند نہ آئے، بغیر پکھے تو کمرے میں سو نہ سکے، اتنے جے تکلیف نو بھی اے بے چین ہو جائے. ذرا خیال کرو او دوزخ دا عذاب. اللہ دے سنے نبی ملازہ فرما رہے ہیں کوئی کچی پکی روٹی نہیں، کوئی نوائے وقت دی اخبار پڑھ کے نہیں سنا رہا، کوئی پیسے کٹھے کرنے واسطے میڈیا پیچھے لاگ کے کوئی جھوٹیاں خبریں نہیں سنا رہا. قسم خدا دی اللہ دے سنے نبی دا سچا فرمان سنا رہے ہیں. ہن دل تے ہاتھ رکھ کے سنیا جے ذرا. میرے آقا علیہ الصلوۃ والسلام دی اکھاں وچوں آنسو جاری نہیں. فرمایا اے جبرائیل، عرض کیتی جی جانے جبرائیل حکم ہوئے تیرے تے. میرے آقا نے فرمایا اے جبرائیل اے کون لوگ نے جنہ تے دوزخ وچ انج عذاب پہ ہوندے، انہاں دے سارے پتھراں دے نال کچلے جا رہے نے، پھر سارے اوویں سلامت ہو جاندے، پھر اوویں کچلے جا رہے نے حتیٰ کہ حشر تک ایویں کچلے رہ جان گے. اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، اگر اے گناہ تیرے تے میرے اندر ہوئے پھر آج جمعے واسطے آیا اللہ نے تیرے تے کرم کیتے، ورنہ بڑے لوگوں نے جڑے جمعۃ المبارک دی نماز پڑھن بھی نہیں ہوندے، انہاں نوں جمعے دیاں سعادتاں بھی نصیب نہیں ہوندیاں. اللہ نے تیرے نصیب دے اندر جے میریاں اے گلاں لکھیاں نے جڑیاں میں اللہ دے سونے نبی دیاں امانت سمجھ کے تیرے تک پہنچا رہا ہوں، پھر انہاں گلاں نوں ضائع نہ کریں، اس وقت نوں ضائع نہ کریں. اے رب دے گھر وچ بیٹھے، اس گھر تو کوئی افضل گھر کوئی نہیں، اس در تو کوئی افضل در کوئی نہیں. اگر تیرے وچ گناہ ہوئے ایک مولوی دی تقریر سمجھ کے نہیں، ایک مولوی دے جمعے دا خطاب سمجھ کے نہیں، اپنے سونے نبی دا فرمان سمجھ کے انہاں گلاں نوں سینے دے نال لا لویں. اگر تیرے اندر گناہ پایا جاندہ ہوئے پھر آج جمعے دیاں عظمتاں والیاں گھڑیاں دے اندر جدوں سجدے وچ تیرا سر جاوے، تیریاں اکھاں وچوں وی اتھرو آ جان تے رو رو کے اللہ دی بارگاہ چ عرض کر لویں مولا تو کریم ہے، تیرے کرم کرن دے نال تیرے کرم نے کاٹ نہیں جانا، سونیا تیری رحمت کرن دے نال تیری رحمت نے کاٹ نہیں جانا. میں گناہگار دی گل بن جانی ہے، رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا ایک قطرہ جے بخشے مینوں تے کم بن جاندے میرا. کیسا انسان ہے تو دنیا تے آ کے اللہ دے حکموں بھی بھول گئے، وہ نبی دے پیار نو بھی بھول گئے. وہ کوئی ایڈی چھوٹی گل نہیں سی، ورنہ کدی تیرے تے میرے نبی ساری ساری رات رو کے تیرے تے میرے لئے دعاواں نہ کر دے حتیٰ کہ پیراں تے سوزش ہو جانی. اللہ دے سونے نبی نے انیاں دعاواں کرنیاں، آخر کوئی تے گل ایسی نہ جڑا اللہ دے نبی سو نہیں سی سکدے، جڑا بستر تے جاندے سن گناہگار امت
دی یاد آ جاندی سی اللہ دے نبی اپنے بستر تو اٹھ جاندے سن اور جدوں تو اپنے بستر تے ستا ہوویں ادھروں اذان دی آواز آ جائے ادھروں جناب والا مؤذن دا بلاوا آ جائے ادوں تینوں بھی یاد آنا چاہیے میرے نبی نے میرے لیے اپنا بستر چھوڑے ہے میں اپنے نبی دی اکھاں دی ٹھنڈک نہیں اپنا بستر کیوں نہیں چھوڑ سکدا اللہ دے سونے نبی نے فرمایا اے جبرائیل انہاں دا سر کیوں کچھ لیا جا رہے ہیں کیا یہ اللہ دے بندے نہیں کیا انہاں نو اللہ نے پیدا نہیں کیتا حضرت جبرائیل عرض کردے نے سونے او بے نیازے او بے نیازے او دی مرضی ہے پاویں ساری زندگی دیاں نیکیاں رد کر دے او دی مرضی ہے پاویں کوئی ساری زندگی گناہ کرنے والا ہوئے ایکو نیکی تے سارے گناہ معاف کر ہن میرے آقا دے غلام حضرت جبریل آندے نے سونیا اے او لوگ نے جڑے جان بوجھ کے نماز قضا کر دیندے نے اپنے وچ تو کوئی بھی نہیں نا جڑا نماز قضا کردا ہوئے کیوں جی آپا تے 5 وقت دے سارے نمازی بیٹھے ہیں آپا تے نماز کدی چھڈی نہیں میرے بھائیو یہ گلاں ہسن دیاں نہیں یہ گلاں رون دیاں میں ایک حدیث پڑھی ہے تے میرا دل کردا میں ہر خطاب وچ حدیث بیان کراں ہر تقریر وچ بیان کراں میرا دل کردا ہے میری کلاس وچ بیٹھا بچہ نا 3 سالاں دا 4 سالاں دا وی تے اونوں حدیث یاد ہوے بچے دی زبان تے لکھی ہوئے چوکاں وچ لکھی ہوئے فلیکس بنا کے حدیث کے لیے اللہ دے سونے محبوب فرماندے جڑا بندہ فجری اٹھدا ہے تے او فجر دی نماز نہیں پڑھدا شیطان او دے کان وچ پیشاب کر دیندا تیرا لٹھا تینوں مبارک ہوئے جے فجر نہیں پڑھی تے ہیں اوہی جے دے کان وچ شیطان نے پیشاب کیتا ہے تینوں تیری کرنڈی تے برینڈ مبارک ہون لیکن اگر تو فجر نہیں پڑھی تو یاد رکھ تو وہ ہی ہیں جن دے کان وچ شیطان پیشاب کر گئے تو کاٹن نو وٹ نہیں آن دیندا تو اچھی کرسی تے بہن والا اچھے عہدے تے بہن والا اپنی دولت مال گڈی تے فخر کرنے والا اچھے گھر اچھے بنگلے تے فخر کرنے والا لیکن یاد رکھ اگر تو فجر دی نماز نہیں پڑھ سکیا تے نبی دا فرمان سچائی ہیں تو وہی جن دے کان وچ شیطان پیشاب کر گئے اور شیطان پیشاب دا مطلب پتہ کی ہے اگر تسی دی تھوڑی تفصیل جاؤ تے جدے کان وچ شیطان پیشاب کر جائے نا یہ دا مطلب ہے وے انہوں تسی لاکھ سمجھاندے رہو او دے دل تے کوئی نصیحت دی گل اثر نہیں کرے تسی روندے رہو اندے اگے پٹتے رہو او دے دل تے کوئی گل اثر نہیں کرے گی کیوں ماں روندی انہوں کوئی فکر نہیں باپ نے رو کے اپنی حالت بگاڑ لی بیمار ہو گیا انہوں کوئی فکر نہیں پتر بھکھے پہ مردن بیوی کار انتظار پہ کر دیئے خود کبوتر اڑا رہے ہیں جوا کھیڑ رہے ہیں کوئی فکر نہیں کیوں وجہ ہے کہ اے نماز نہ پڑھ کے انہیں اپنا نقصان کیتا ہے دے کان میں شیطان نے پیشاب کیتا وہ ساری سمیل ساری بدبو ساری پلیتی اے دے دل دماغ جسم رچ بس گئی ہے ہن اے دے دل تے کوئی گل اثر نہیں کر دی ہاں لیکن وہ میرا رب کتنا پروردگار مہربان ہے وہ آدھا ہے پھر بھی دیر تیرے والوں ہے میں رب والوں دیر پھر بھی نہیں ہے دیر پھر بھی تیرے والوں ہے جب تو آ جائیں گا نا تو چل کے آئیں گا ایک قدم تے میں تیرے والے دوڑ کے آواں گا جویں میرے رب دی رحمت دے لائق ہے جویں میرے رب دی شان دے لائق ہے تے پتہ چلیا میرے بھائیو بندہ جنہ بھی گناہگار ہوئے اور رب دے در تے آ کے رب دی بارگاہ سجدہ کر کے توبہ کرے اللہ مہربان ہو جاندا ہے اللہ دے تے ایک واری کلمہ شریف پڑھو پھر آپ ختم کر کے سنتا پڑھنے ہیں لا الہ الا اللہ لا الہ الا اللہ دی لا الہ الا اللہ سونا لا الہ الا اللہ پتا خدا دا ذکر کرے ذرہ ذرہ خدا دا ذکر کرے کیوں بندہ خدا دا غافل روے کاری ازر اے ہو عرضاں کرے پڑھو لا
ہادی لا الہ الا اللہ سونا لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ بقیہ